سابقہ امتوں کی تاریخ پڑھو، تاریخ اٹھا کے دیکھو، حدیث کے سمندر میں غوطہ لگا کے دیکھو کہ سابقہ نبیاں دا کوئی امتی ایک گناہ کبیرہ کرتا سی پوری امت نو صفا ہستی تو مٹا دیتا جاندا سی۔ شعیب علیہ السلام دی قوم ناپ تول میں کمی کی تھی، ڈنڈی ماری، اللہ نے پوری قوم نو غرق کر دیتا، تباہ برباد کر دیتا۔ لوط علیہ السلام دی قوم منڈیاں لڑکیاں نال لواطت کر دیتی، بد فعلی کر دی، اللہ نے پوری قوم نو صفا ہستی تو مٹا دیتا۔ بنی اسرائیل والے جی میں ساڈے وچ جمعہ دا دن عبادت، عیسائیاں واسطے اتوار دا دن عبادت، انہاں واسطے یہودیاں واسطے ہفتے دا دن عبادت، اللہ تعالیٰ منع کیتا اس دن شکار نہیں کرنا، لیکن قوم باز نہ آئی۔ اللہ تعالیٰ فرمایا کونو قردۃ حاصین، پوری قوم نو بندر بنا دیتا، فرمایا ذلیل بندر بن جاؤ، اور کچھ ہفتے دے بعد انہاں نو پور صفا ہستی تو مٹا دیتا۔ یہ ساریاں تباہ برباد ہو گئیاں، لیکن ہوں وہ سارے ایپ ساڈے وچ موجود نے، وہ سارے گناہ سی کر رہے ہیں، لیکن نہ کسی کی شکل تبدیل ہوتی ہے، نہ سامان تو عذاب آتا ہے، وجہ کی ہے؟ نواں پارا دسواں پورا آل انفال پڑھ کے ویک۔ مکے دے کافران نے عرض کی تھی کہ اگر تسی اللہ دے سچے نبی ہو، ساڈے واسطے بس دعا کرو، سامان تو پتھر پہن ساڈے تے بارش ہو جائے، تباہ برباد ہو جائیے۔ انہیں گل کی اللہ تعالیٰ فرمایا جبریل، عرض کی تھی یا رب جلیل، میں جاؤ میرے محبوب کی بارگاہ کسی میں جا کے حاضر ہو جاؤ، جا کے میرا سلام دے آجے، تے عرض کرے کہ اللہ تعالیٰ فرماندا ہے کہ سنیا وما کان اللہ لیعذبہم وانت فیہم، سنیو میں انہاں نوں کیویں عذاب دیا، تسی انہاں وچ تشریف فرماؤ، تے میرا تہاڈا وعدہ ہے وما ارسلنا الا رحمت للعالمین۔ سترواں پارا عالم یاد آدرم رکھ سات، میں محبوب میرا تہاڈا وعدہ، میں تہانوں پوری کائنات واسطے رحمت بنا کے بھیجا وے۔ ہوں تے سرکار پہ فرماندے نے کہ سیدھے راہ تے آ جاؤ، انہاں دے دامنوں چ آ جاؤ۔ اج سرکار پہ مندے نے، تسی نہیں مندے، ظالموں کل تسا مننا تے سرکار نے نہیں مننا۔ سرکار دی رحمت دے صدقے ساڈے آپاں تے پردہ پیا ہوا ہے، جڑا بندہ باہروں مسجد وچ آ رہا ہے، دنیا نو نمازی سمجھدی ہے، چاہے نماز پڑھنا ہوئے یا جتیاں چکنا ہوئے، کیونکہ آپاں تے پردہ پیا ہوا ہے۔ اور یاد رکھے جے کہ والدین بڑا پیار کر دیں اولاد دے نال، انہاں دا جگر دا ٹکڑا ہوندی ہے، جسم دا حصہ ہوندی ہے، لیکن جدوں بندہ اولاد جڑی ہے والدین دی نافرمان ہوئے، تے والدین وی انہوں اپنا دیسن کالا دے دیندے نے، آگ کر دیندے، کروں کٹ دیندے نے، تے اللہ تعالیٰ تے ستر ماواں نوں ودھ کے انسان نال پیار کردا ہے۔ انہیں سرکار دی رحمت دے صدقے آپاں دے پردے پائے انہوں نے، لیکن یاد رکھا جے اے فار دی ٹائم بینگ، دنیا میں قیامت والے دن پردے کو نہیں ہونے۔ تریاں پارا سورہ یاسین ہوا وامتاز الیوم ایھا المجرمون، اللہ تعالیٰ حکم دین گے اے پلیتو اج پاکا تو جدا ہو جاؤ، اے میرے محبوب دے غلاماں دے منکرو اج دور ہو جاؤ، اے تسی اپنا جڑے وے اے مجرم اج محرم کول جدا ہو جاؤ۔ اون تے سرکار اپنا جڑے نے آ تہانوں پہ من دے نے، تسی نہیں من دے، قیامت والے دن تو تسا مننا، سرکار نے نہیں مننا۔ اور یاد رکھیا جے جڑا اپاں دے پردہ پایا ہویا وے، اے وی اللہ تعالی سرکار دے رحمت دے صدقے پایا ہے۔ میں نہیں کہندا، کھڑی شریف دا سلطان کہندا میاں محمد رحمتہ اللہ تعالی بڑے کمال دی تشریح کیتی ہے سید دی، آ فرماندے نے ایک گناہ میرا ماں پیو ویکھے او دیوے دیسن کالا، لکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا، لکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا۔ ہوں تہانوں موقع دتا جاندا ہے انسان بن، تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ ختم نبوت زندہ باد، نعرہ ختم نبوت زندہ باد، نعرہ غوثیہ۔ ہوں تو سرکار پہ مانتے ہیں، تسی نہیں مانتے، ادو تسا مننا، سرکار نے نہیں مننا۔ اتنے آلہ حضرت امام برکت شاہ مراد ہاں فاضل بریلوی نے بڑے کمال جملے فرمایا نے، آپ فرماندے نے کہ آج لے ان کی پناہ اور آج مدد مانگن سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، انہیں جانا انہیں مانا
نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ اللہ اکبر کبیرہ، بڑیاں شانہ بڑیاں نہ میرے آقا نو اللہ تعالیٰ تعالیٰ فرمائیاں نے۔ اور آؤ اپنا بحقی شریف حدیث، ابو سعید خدری بھی راوی نے، جابر بن عبداللہ بھی راوی نے، ان ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آل رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم الغیبت اشد من الزنا۔ سرکار میں دنیا والے ہو، اے غیبت جڑی کر دیو، بیک بائٹنگ کر دیو، میں محبوب کبریا کے کہنا وا اے زنا نالوں میں بڑا گناہ میں۔ صحابہ پریشان ہو گئے، حیران ہو گئے، عرض کیتی فدا کا بی و امی یا رسول اللہ، اے زنا تو بڑا گناہ، غیبت کیویں ہو گیا؟ سرکار نے مثال دے کے سمجھا فرمایا کہ اے میرے صحابہ، اگر کوئی زانی زنا کرتا ہوئے، اس بعد اللہ دی بارگاہ وچ توبہ کرتا، گڑ گڑاندا، میرا اللہ دی توبہ قبول فرما لیندا، اور بعد روایت وچ آندا کہ وہ اپنا انہوں بخش دیندا ہوئے۔ لیکن جی غیبت کیتی جائے، جن دیر تک اے بندے نے تہنوں معاف نہیں کرنا، میرا اللہ تہنوں معاف نہیں کرن لگا۔ اللہ اکبر کبیرہ، یہ بہت بڑا گناہ ہے، یہ وجہ دے نال معاشرہ ٹوٹ پھوٹ کا شکار ہو جاتا وے، خاندان اجڑ جاندے نے، اپنا جڑا وے اپنا دشمنی جڑی ہے اور دوستی دشمنی تبدیل ہو جاتی ہے، معاشرے وچ نار کی پیدا ہو جاتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور یہ بھی دسیا سی ابو ہریرہ راوی نے صحیح مسلم دی حدیث، سرکار نے